پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت اور درندگی دی وجہ تے انسانی خون مسلسل ڈول رہا ہے۔ ہر کشمیری دی زندگی صفاق بھارتی فوجیاں دے رہے مکرم دے ہوتا ہے۔ ہر دن معصوم کشمیری نوجواناں دا بے دریغ قتل کیتا جا رہا ہے اور پھر انہاں دی میتاں انہاں دے ورثاں دے حوالے کرنے دے بجائے دور دراز علاقیاں وچ لے جا کے بھارتی فوجیاں دے زیر استعمال قبرستاناں وچ ان دی تدفین کیتی جاندی ہے، جڑا نہ صرف انسانی حقوق دی بنیادی خلاف ورزیاں بلکہ انسانیت دی بھی توہین ہے۔ صرف ایک ہفتے وچ مقبوضہ جموں کشمیر دے مختلف علاقے میں 5 نوجوان شہید کیتے گئے۔ 9 اپریل کو سراہواں بجواڑا وچ بھارتی سفاقہ سن ایک رہائشی مکان کو تباہ کیتا۔ اس دے بعد وچ مکان دے ملبے تھی نثار احمد دار ساکنے رڈزونی کولگام دی میت برامد کیتی گئی۔ 10 اپریل کو ڈلگیٹ چوک سرنگر دے نال لگن والے علاقے وچ بھی بھارتی دہشت گرداں سن ایک مکان کو قبضے وچ کہن کے اس کو تباہ کر کے دا۔ ادھر بھی 2 نوجوان عادل اور مباشر بھارتی دہشت گردی دے پینٹ چڑھیا۔ گزرے دنہ بھارتی وردی پوش دہشت گرداں سن ضلع کولگام دے علاقے اوریل سنور منزگام دمحال انجی پورا وچ افتیاری دے قریب تلاشی اور محاصرے دی ایک کاروائی دے دوران 2 نوجوان شہید کیتے۔ اس طرح مارچ تے ہن تک بھارتی سفاقاں دے ہاتھوں 16 کشمیری نوجوان شہید ہو چکے ہیں، جس نے بعد مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے لے کے ہن تک 95,999 کشمیری بھارتی دہشت گردی دی نظر ہوئے ہیں، جن وچ 700 تے زیادہ کشمیری جعلی مقابلہ اور دوران حراست شہید کیتے گئے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی سفاقاں دے ہاتھوں ہر دن ہونے والا قتل عام کشمیریاں کو انہاں دی آزادی دی جدوجہد کسی بھی صورت وچ دور نہیں رکھ سکتا۔ کد تک کشمیری عوام کو سفاق بھارتی فوجیاں دے ہاتھوں بے دریغ قتل کیتا جا سی؟ دنیا مقبوضہ جموں کشمیر وچ پستائی مودی حکومت دی بربریت نوٹس نہ کینسن۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جبر دی وحشیانہ مہم کو روکنے دے واسطے دنیا کو اگے آنا چاہیے تاکہ کشمیری عوام کو بھارتی فوجیاں دے ہاتھوں قتل عام تھی بچایا جا سکے۔